وأصحابي أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شکر الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ تحیت و ثناء بعد. قادر مطلق جل جلالہ عم نوالہ عظم برہانہ دی پاک بارگاہ دے اندر دعا و فریاد و التجا ہے. حق تعالی جل مجدہ الکریم سونا بندہ ناچیز دے دل دماغ زبان و نگاہ ذہن و ہر غلطی خطا تو محفوظ و مامون فرماوے. صدقہ مدینے دے تاجدار محبوب خدا و اشرف انبیاء بات آئے الہی مالک ہر دو سرا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. آپ دی زلف انبرین دا نعلین پاک دے تقدس تا صدقہ کلمہ حق قبول دی توفیق نصیب فرماوے. دوستو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جس موضوع تے کلام کرنے اس دا عنوان ہے صحابہ کرام دنیا دے اندر بے مثال لوگ سن. دوستو امتحان ہو رہا ہوئے نا، امتحان جنہوں پرچہ آخ دیں، ایک تے او ہوندہ ہے جیڑا آدھی ذاتی ذہانت نال سمجھ بوجھ نال امتحان دا پرچہ حل کرتا ہے.
کچھ لوگ ہوندے جنہاں نے نقلہ مار مار کے بوٹیاں لا لا کے پرچہ حل کرنا ہوندا ہے۔ اے گل سے بالکل صاف تے واضح جی ہے، دو ٹوک کہ بوٹی لان والا فیل بھی ہو سکتا ہے، پاس بھی ہو سکتا ہے۔ فیل کدوں ہوئے گا؟ جندی بوٹی پہلا پیا لاندا ہے، اگر او فیل بوٹی لان والا بھی فیل ہو جائے گا۔ اگر وہ کامیاب پاس جڑا ان دی بوٹی لاوے گا وہ بھی کامیاب ہو جاوے گا، امتحان دے اندر ناکام ہون تو بچ جائے گا۔ دوستو مثال دیتی ہے سمجھاون دی خاطر، اساں پچھلیاں صفاں دے لوگ تانوں پتہ ہے عموماً پچھلیاں صفاں میں بہن والے بوٹیاں ہی لاندے ہوندے نے۔ اساں پچھلیاں صفاں بہن والے لوگ تے عجیب بات ہے جدوں دنیا والے امتحان لون نا پابندی لاندے نے، خبردار بوٹی نہ لایا جائے۔ پر رب سونے قرآن اتاریا، قرآن اتار کے رب نے فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اساں تانوں دنیا دے اندر امتحان واسطے گھلیا ہے، اساں گھبرا گئے بھی مولا اساں تینوں کیویں امتحان دئی، اساں اینے جوگے ہی کوئی نہیں۔ رب فرماندا تساں بوٹیاں لا لو۔ سمجھ نہیں لگی تانوں؟ سمجھ نہیں لگی؟ رب فرماندا ہے بوٹیاں لانیاں نے، بوٹیاں۔ یا اللہ کنج؟ اللہ فرماندا ہے صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ سونیو غور نال گل نو سنیا جے، پرچہ حل کرنا سی، پرچہ حل کرنا سی، مضمون قرآن نبی دی شرع اسلام۔ رب نے فرمایا اساں جدو عرض کی دی مولا اساں پرچہ حل کرن جو گے نہیں آں، قرآن بڑی اونچی کتاب ہے، اساں بڑے حولے لوگ ہیں، بڑے نیوے لوگ ہیں۔ رب فرماندا ہے تساں بوٹیاں لا لیا جے، صراط الذین انعمت علیہم، صراط الذین انعمت علیہم۔ ادھر ایک ٹولہ وہ ہے جیڑا کامیاب ہوا ہے۔ اللہ فرماندا ہے انعمت علیہم، جڑے پہلے نمبر تے آ کے، جڑے پہلے نمبر تے آ کے انعام لے گئے، جڑے پہلے نمبر تے آ کے انعام لے گئے۔ ایک گروہ اے ہے جنہ دے بارے دنیا کم عقل سمجھ دے نے، اے بڑے سمجھدار نے، اے بڑے شعور والے نے۔ کون؟ کافر، یہود و نصارہ،
اللہ تعالیٰ قرآن مجید اندر فرماندا ہے لا یشعرون لا یعقلون لا یعلمون اولئک هم شر البریہ ان الانسان لفی خسر. ایک گھاٹے وچ نے لا یعلمون بڑے نکمے نے انہاں کی پرچا حل کرنا ہے. لا یعقلون انہاں نو تے سوال ہی سمجھ نہیں آیا جواب کیویں دین گے. ربا مڑ انہاں دا نتیجہ کیا نکلیا ہے؟ فرمایا اولئک هم شر البریہ. اے دنیا دے اندر گھٹیا لوگ نے ناکام ہو گئے نے فیل ہو گئے نے. وہ سجنا اے درویش اساں بوٹی لانی ہے وہ جڑے کامیاب ہوئے نے انہاں دی بوٹی لاواں گے کامیاب ہوواں گے. جڑے ناکام ہوئے نے انہاں دی بوٹی لاواں گے ناکام ہو جاواں گے. قسم خدا دی کر کے آنا جنہ او ناکام فیل ہون والے آدیاں بوٹیاں لائیاں نے او تینوں تھانے کچہریاں وچ نظر آون گے. او جنہ پاس ہون والے پہلے نمبر لین والے حضور دے یاراں دیاں بوٹیاں لائیاں نے او تینوں بابے فرید تے مہر علی ورگے نظر آون گے. تھوڑا جا ہلو جھلو ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. اے جڑی میں مثال دیتی ہے سمجھ آئی ہے کہ کوئی نہ زید نال جی آنکھوں بھی سمجھ نہیں آئی تو تہاڈی مرضی ہے. انج ویسے ذہن قریب ضرور ہو گئی ہوئے گی. ذرا اونچی آواز نال بولو نا سبحان اللہ. اے ذرا میرے والے تکدے رہو آن جان والے بندیاں نو تکدے ہو میں تہاڈے ول ویکھنا تساں اگے لا لیندے ہو تے بڑی پریشانی بن جاتی ہے. کیوں؟ عشق اگر ایک طرف ہو تو پھر سزا دیتا ہے اگر دونوں طرف ہو تو پھر کچھ کچھ مزہ دیتا ہے. توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. او سنگیو غور نال میری گل نوں سنیا جے. آؤ یارو انہاں عظیم لوگاں دی داستاناں سنیے پڑھیے. او یارا جڑے دنیا دے اندر بے مثال لوگ سن قسم خدا دی کر کے آنا. اے درویش قصیدہ بردہ شریف دے اندر امام بصیری رحمت اللہ تعالی علیہ و جنہاں نے قصیدہ لکھیا سی میرا مدینے دا تاجدار تشریف لے آیا. خواب دے اندر آپ نے فرمایا او بصیری قصیدہ سنا. اشرف تھانوی لکھدا ہے حضرت امام بصیری قصیدہ سناندے نے میرا نبی سندا ہے سن کے خوش ہوتا ہے خوش ہو کے جھومدا ہے. او قصیدہ اس دے اندر حضرت امام بصیری نے فرمایا ہے ہم الجبال عنہم فسا مصادمہم ما لا رعا منہم فی کل مصطدمی. نبی دے یارہ دی گل بیان کر دیا ہویا فرمایا تو کی جاننا ہے حضور دے یار کیا سن. تاریخ پڑھ کے سیرت پڑھ کے کتاباں پھروڑ کے تینوں پتہ لگے گا وہ پہاڑ سن ہے ساڈے وانگو ککھا کانے وانگو نہیں سن. ادھر دی ہوا پوے تھے ادھر دی ہوا پوے تھے ادھر نانا وہ ککھا کانے وانگو نہیں سن. ہم الجبال وہ صبر دے پہاڑ سن وہ استقامت دے پہاڑ سن وہ جرت دے پہاڑ سن وہ ایمان دے پہاڑ سن وہ غیرتاں دے پہاڑ سن. لجپالا کوئی دلیل تے دے فرمایا میں نو دلیل دین دی لوڑ نہیں. سل حنین و سل بدر و سل احد سل احد و سل بدر و سل حنین سل احد و سل حنین و سل بدر. جا بدر دی سرزمین کو پوچھ کے ویکھ لے احد دی سرزمین کو پوچھ کے ویکھ لے حنین دی سرزمین کو پوچھ کے ویکھ لے تینوں پتہ لگ جاوے گا حضور دے یار کیا سن.
نبی دے غلام کیا سن او یارا ادھر ویکھ حضرت حسان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا درباری نعت خائے آپ سرکار نبی دے یارا دیا گلاں حضور دے غلامہ دیا گلاں بیان کر دیا ہویا فرماندے نے اذ المکارم فی الآفاق اذا ذکرت وفینا بکا یضرب المثل فرماندے نے حضور دے یارہ دی گل کر دیا ہویا میرے نبی دے غلامہ دی گل کر دیا ہویا فرماندے نے سونیا جدو دنیا دے اندر وڈیاں وڈیاں گلاں ہونیاں نے انج دیاں گلاں انج دے کارنامے انج دی جرت انج دی حیبت انج دا تقدس انج دی طہارت بیان ہوئے گی کہ لوگاں منہ وچ انگلاں پا کے آخنا ہے اے کون نے دل نہیں مندا کہ انسان انج دا کم کر لے گا انج دی جرت دا اظہار کر لے گا ایڈا پاک ہوئے گا ایڈے عظیم کردار والا ہوئے گا سونیا جدو وڈیاں وڈیاں گلاں ہون گیاں وفینا یضرب المثل دنیا نے آخنا ہے اے عام لوگ نہیں جنہ دیا گلاں نال تاریخ دے ورکے بھی ہل جاندے نے پھڑ پھڑا اٹھ دے نے او کوئی عام انسان نہیں او تے محمد دے غلام نے محمد پاک دے نوکر توجہ ہے سجنہ ذرا اخرل بولونا سبحان اللہ آہن میں تنو چارے گلاں سناواں تساں بھی حیران ہو گئی یارا کیا بات ہے ایتھے انساناں دی عقلاں رہ جاندیاں نے دماغ آجے جا جاندے نے سمجھا جواب دے جاندیاں نے جتھے محمد پاک دے غلاماں نے اپنا کردار وکھا چھڑیا ہے اساں کافراں پیچھے ٹرے ہاں انگریزاں پیچھے ٹرے ہاں خود جانوراں نال بھیڑے سن انہاں نے سانو بھی جانوراں نال بھیڑا کر دیتا ہے ساڈے کردار نو بھی جانوراں نال بھیڑا کر دیتا ہے اے تے میرے نبی دی نگاہ سی گلیاں وچ رول والیاں نو فرشتیاں نال والا بنا چھڑیا سی توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا ادھر ویکھ شاعر رو کے آخدا ہے اسلام کا زمان میں سکہ بٹھا دیا ہے اسلام کا زمان میں سکہ بٹھا دیا ہے اسلام کا زمان میں سکہ بٹھا دیا اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ اپنی مثال آپ نے اپنی مثال آپ نے جے تو پوچھے ابو بکر ورگا دنیا دے اندر کوئی ہور بھی ہویا ہے میں آکھاں گا ہاں کون ہے جواب یہی آوے گا وہ ابو بکر ہی ہے کیوں اپنی مثال آپ ہیں اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ و سجنا ادھر کافر دشمن سے ساڈا انہیں ساڈا رشتہ ساڈا تعلق اپنے اسلاف نالوں کٹیا ہے کلے کہانیاں پردے سا حضرت خالد ابن ولید دی جرت دیاں اج فلماں ویکھ رہے ہیں کجرا دیاں کدے کہانیاں ہوندیاں سن حضرت خالد ابن ولید دی تلوار دیاں اج کہانیاں نے فلماں دے کنجراں دے کراٹیاں دیاں یاد رکھ رہا ہے اور کنجراں دے دیوانے زمانے دے اندر کتیاں دی مثال بن دے نے محمد پاک دے غلاماں دیاں گلاں پڑھن والے اور فلماں اداکاراں دے کردار نو
ابن قاسم ورگے نہیں بن دے محمد ابن قاسم ورگے وہی بن دے رہے جنہ دے سامنے کردار خالد ابن ولید دا ہوندہ ہے مولا مشکل کشا دا ہوندہ ہے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ یارو علامہ اقبال بھی رو کے آخنا ہے شکایت ہے مجھے یا رب خدا بندان مکتب سے شکایت ہے مجھے یا رب خدا بندان مکتب سے سبق دے رہے ہیں شاہین بچوں کو خاک بازی کا شاہین بچے نے جنہ دے وڈیرے شاہین سن پروازہ بڑیاں اچھیاں سن بلند پروازہ والے سن اچھیاں پروازہ والے سن آج ادھر علامہ اقبال رو کے آخدا ہے پڑھان والیاں نے اونا دی اولاد نال کڈا ظلم کیتا ہے اونا نو صرف مٹی جو گئی رہن دیتا ہے خاک بال مٹی نال کھیڈن والا یہ دروے دنیا دیوان سوانے کھدونے نال کھیڈن والا گڈیاں کوٹھیاں جہاز زیب و زینت ظاہری اینا جو گئی چھڑیا ہے حالانکہ تیرو میں نو یاد ہونا چاہیے تیرو میں نو خبر ہونی چاہیے اساں تے اونا دے وارثاں جنہاں نو دنیا بابا فرید آخری ہے انگریز جہاز اڑایا ہے میرے بابے فرید نے جتی نو جہاز بنا کے اڑا چھوڑیا ہے توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سونیو غور نال میری گل نو سنیا جے آ میں تینوں میدان احد دا لے چلنا وا احد دی مٹی کو پوچھنے ہیں تو دس محمد تے یار کیا حاصل بدر دی سرزمین وال اگر زندگی رہی تے میں رمضان شریف دے مہینے دے اندر تنو لے جاواں گا ذہن دے اندر خیالات دے اندر تصورات دے اندر غور نال میری گل نو سنیا جے سجنا ادھر ویکھ جدوں میدان احد دا لگیا ہے مسلمان کافراں دے سامنے صف آرا ہوئے مسلمان کافراں دے سامنے صف آرا ہوئے وہ سجنا ادھر حدیث دے اندر آیا ہے وہ جدوں اسلام دے شیر جرت مند غازی شیر اسلام دے کافراں دے سامنے اپنیاں جانا کٹان دے جسم نو ٹکڑے ٹکڑے کران دے جذبیاں نال میدان چتر دینے مولا دی رحمت انہاں ول متوجہ ہوندی ہے اس حال دی اندر جیڑی بھی دعا کی تھی جاوے مولا قبول فرماندا ہے جدو آمنا سامنا ہون لگیا ہے ٹاکرا ہون لگیا ہے جان ساران اسلام جنہ دیا قربانیاں دیا داستانا مولا دا قرآن تھا تھا تے بیان کردہ ہے جنہ دی پاکی جنہ دا تقدس جنہ دی طہارت و جنہ دی جان ساریاں دے جذبے مولا قرآن مجید دے اندر بیان کردہ ہے حضور دے یار جو کافران دے آمنے سامنے ہوئے سوچ غور نال سن انہاں دے جذبے کیویں دے سن انہاں دے خیالات کیویں دے سن انہاں دے ایمان دے تقاضے کیویں دے سن انہاں دے ذہن دیا پروازاں کتنیاں بلند سن انہاں دے زندگی دے مقصد کنے اعلیٰ سن او یاراں جدوں آمنا سامنا ہون لگے
حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ وہ یارا ادھر ویخ وہ کنجرہ دے سبق ہوندے نے کہ ساڑھے تے دو ہی شوق نے سونیاں گڑیاں تے سونے لوگ نے قسم خدا دی کر کے آنا ایک کمینے آدیاں سوچا ہوندیاں نے پاکا دیاں سوچا سونیاں گڑیاں تے سونے لوگ نہیں ہوندے پاک زندگی ہوندی ہے شہادت والی موت ہوندی ہے توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ادھر ویکھنا حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ انہاں پاکاں دیاں گلاں اساں اپنے دل دماغ وچ بٹھانیاں سن انہاں دیاں زندگیاں دیاں نقلاں مارنیاں سن ہائے افسوس کنجراں دیاں زندگیاں دیاں نقلاں مارن والے تے رہ گئے ادھر کھلاڑیاں دیاں نقلاں مارن والے تھے رہ گئے پر جڑے کامیاب لوگ سن جڑے رب رسول دے دربار وچوں پہلا نمبر لے گئے انہاں دیاں نقلاں مارن والے لوگ نہیں رہ گئے سونیا اساں ایک گل میں بیان کرنا تساں سنو پھر رل کے آدھے اندر جھاتی مارا گے ساڈا کردار ساڈیاں سوچاں ساڈے خیالات کافراں نال کنجراں نال رلدے نے یا محمد پاک دے غلاماں دے نال رلدے نے او سجنا ادھر حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کان دی اندر گل کی تھی آنا ذرا پیچھا ہو کہ میری گل سنیا جے حضرت سعد بن ابی وقاص صف تو پیچھا ہٹے نے فرمایا میں نبی دا فرمان سنیا ہے کہ جدوں مسلمان جان لٹان دی نیت دے نال کافراں دے آمنے سامنے ہوندے نے انہاں دے منہ وچوں جو بول نکل جان مولا انہاں نو پورا کردا ہے کیوں نہ ہوئے رب دے دربار دے اندر قبولیت دا ویلا ہے دعا کرنے ہیں تساں دعا کریا جے میں آمین آکھاں گا پھر میں دعا کراں گا تے تساں آمین آکھیا جے او یارا ادھر جے سانو کدے دعا دے اندر رونا آیا ہے وہ سونیا وہ دولت دا گھاٹا پوے رونا آ جاندا ہے وہ کڑیاں نال ملاقات نہ ہوئے کنجر ذہناں نو رونا آ جاندا ہے پر اپنے گناہاں نو یاد کر کے اپنے اخلاق دی پستی نو یاد کر کے اپنے کردار دا رشتہ اپنے اسلاف تو ٹوٹ جانا کٹیج جانا اینو یاد کر کے رونا نہیں آوندا حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا او ویرا پہلا تو دعا کر میں آمین آکھاں گا پھر میں دعا کراں گا تے تساں آمین آکھیا جے حضرت سعد بن ابی وقاص نے دعا کی عرض کر دینے مولا ہونے اسا کافراں دے نال دست بدست ہونا ہے محمد پاک تیرے دین دی خاطر اسا انہاں دے مقابلے وچ آئے ہیں مولا مینوں جرت دے مینوں زور دے میں بڑے بڑے کافراں نو وڈھاں ٹکا قتل کر دیواں اے جذبے بھی ہوندے سن اساں تے انج دے ذہن بن گیا یار آخدے نے نالے کافراں دیاں شیاں استعمال کر لو نالے انہاں دے خلاف بھی بول دو او جھلیو جڑا خلاف بولن نہیں دیندا او قتل کیویں کرن دے گا اساں اینی گل کرنے آ جھلیا کوئی کافر دا نہیں کھاندا ساری کائنات میرے محمد دے نام دا کھاندی ہے
تو جو ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ سجنا حضرت سعد بن ابی وقاص نے دعا کی تھی مولا مینوں کافراں نوں قتل کرن دی طاقت دے، انہاں نوں ٹوٹے ٹوٹے کرن دی طاقت دے۔ حضرت عبداللہ بن جہش نے آمین آکھیا ہے، آمین آکھیا ہے۔ جدوں واری آئی ہے حضرت عبداللہ بن جہش دی، آپ نے فرمایا بھراوا جدوں تو دعا کی تھی میں دل نال آمین آکھیا ہے، ہن میں دعا کر لگیا ویرا دل نال آمین آکھنا تو دعا کی تھی میں دلوں آکھیا مولا میرا ویر سعد بن ابی وقاص جیڑی دعا کردا ہے ایدی قبول کر لے۔ ہن جدوں میری واری آنی ہے تو بھی دلوں آمین آکھنا۔ حضرت عبداللہ حضرت سعد بن ابی وقاص آپ نے فرمایا ویرا ٹھیک ہے۔ حضرت عبداللہ بن جہش نے جدوں پکا کر لیا ہے دعا واسطے ہاتھ کھڑے کیتے نے، ادھر ویکھ دعا واسطے ہاتھ کھڑے کیتے نے، منہ وچ بول کیا بولے نے مولا اساں تیرے واسطے تیرے دین دی سربلندی واسطے کافراں دا آمنا سامنا کرنا ہے، کافراں دا آمنا سامنا کرنا ہے۔ مولا تیری بارگاہ دے اندر دعا ہے میرا مقابلہ کافراں نال ہوئے، پہلے تے میں کافراں نو ٹکاں وٹھاں تیرا نام لے کے نعرہ تکبیر بلند کر کے قتل کر دیواں۔ ہائے ہائے ادھر وے کنجریاں نعرہ تکبیر مارن کچھ ہور ہوندا ہے، اسلام دے شیر نعرہ تکبیر مارن تے قلعے دے قلعے فتح کر جاندے نے۔ ہاں ہوے غیرت دا نعرہ لگے کافراں نو چنگا اے نہیں ہو سکدا، نعرہ تکبیر ہوئے تعریف کافر کرے اے فتنہ ہے، نعرہ تکبیر ہوئے کافراں دے سینے پاش پاش ہو جاویں اے تے محمد دے غلاماں دی شان جنہاں نعرہ تکبیر مار کے وہ سمندر دے راستے چھوڑ دیتے، پہاڑاں دے سینے شک کر دیتے۔ توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ ہاں سجنا سوچ سنیا جے حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دعا کی تھی مولا اخیر میرا ٹاکرا ایک بڑے وڈے کافر نال ہوئے، میں ان دے نال بڑی جرت دے نال مقابلہ کراں، بڑی ہمت نال مقابلہ کراں، مینوں بھی ساہ چڑھ جاوے انہوں بھی ساہ چڑھ جاوے، مینوں بھی پسینہ آوے انہوں بھی پسینہ آوے، اخیر او مینوں قتل کر دے، دعا پہ ہوندی ہے مولا او مینوں قتل کر دے، قتل کرن تو بعد میرا نک کٹے اور میرے کن کٹے میری آنکھاں کٹے، اس حال نال میں تیرے دربار چاہاں کہ اکھاں بھی نکلیاں ہون اور نک بھی کترے ہون اور کن بھی کٹے ہون، تو میرے وال ویکھیں تے فرماویں اے عبداللہ تیری آنکھاں کدھر گئیاں نے، وہ تیرے کن کدھر گئے نے، تیرا نک کدھر گیا ہے، میں عرض کراں مولا ہر شے ہے سی پر دنیا دے اندر دے آیا ہاں فی حب کا و حب رسول کا، سونیا اکھاں بھی ایسن کن بھی ایسن نک بھی ایسی پر تیرے تے تیرے یار دے ناتے ہر شے وار۔
توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ ایک گل کراں اساں وی رب دی بارگاہ دے اندر جاواں گے، رب سانوں وی اگر فرما دیتا اوے میرے بندیاں او تیری داڑھی کتھے ہے، تیری داڑھی کتھے ہے، او تو محمد پاک دا غلام سے تیری داڑھی کتھے ہے۔ اساں بھی آخنا مولا سجنا دینا تھے تیرے نبی دی سنت نو کھیلیاں وچ رول آیا، بیویاں دی آکھن تھے تیرے یار دی سنت نو روڑیاں تے رول آیا۔ قسم خدا دی موڑا کھیے اسا عاشقاں نانا زمانے دے منافق تے ہو سکنے عاشق نہیں ہو سکدے، وہ جڑے عاشق ہوندے نے آندے نے کلی دا ککھ نہ رہے، جگ ناراض ہوندا ہو جاوے، مدینے دا تاجدار راضی ہو جاوے، ساڈی جان دا بھی مول پے جاوے گا، جد دا بھی مول پے جائے گا۔ ساڈا پیر باہو بولے ہے سناواں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ فرمایا جیوں دیا مری او جرے ایک اور مرد دی گل سنا کے پھر پاک بی بی دی گل سناواں گا۔ توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ اے میں جڑی گل سنان لگیا ہاں اے کسے فلم دی سٹوری نہیں، سچی گل ہے تے سچیاں دی گل ہے۔ سجنا ادھر جدوں میدان احد دا لگیا ہے، مسلمان نبی دے صحابہ اکرام پہلو غالب آئے، اگلا جڑا واقعہ پیش آیا تساں جان دے ہو، حضور نے فرمایا سی جیڑی تھان تے میں تھانوں تھلے تھلے آئے او تھان نہیں چھڑنی۔ خیر مسلمان چھڑ بیٹھے جنہاں نواں نواں کلمہ پڑھیا سی انہاں وچ بعد تھان چھڑ بیٹھے، پھر مسلمانوں نے بڑا پریشانی دا سامنا کرنا پیا۔ ادھر کافراں دا سارا زور، کافراں دا سارا زور اسے گل تے سی کہ محمد نو شہید کر دینے، معاذ اللہ محمد پاک نو ختم کر دینے۔ جدوں آپ شہید ہو جان گے اسلام مک جاوے گا،
ختم ہو جاوے گا انہاں بڑا زور لایا ہے بڑا ٹل لایا ہے حضور دا ایک یار حضرت ابو دجانہ حضور دا ایک یار حضرت ابو دجانہ ایو میرے نبی دا یار سی جدو میدان احد دے اندر صف بندی ہون لگی سی تے میرے نبی نے اپنی تلوار اٹھائی سی فرمایا سی میری تلوار دا حق ادا کون کرے گا حضرت ابو دجانہ آگے ودیا ہے عرض کردہ لجپالا مینوں عطا فرماوے تہاڈا غلام تہاڈی تلوار دا حق ادا فرما چھوڑے گا جدوں کمینے ذہن ہو جان پھر شیر میاں ہاں جوید میاں داد دا بلا ہوئے لکھاں وچ وکدا ہے کروڑاں وچ وکدا ہے ادھر ویکھ کھلاڑیاں دے سامنے آٹوگراف لین واسطے قطاراں لگی ہوندیاں نے پر مولا دا قرآن جالیاں دے اندر کھٹے دے نال لبڑیا ہویا پرانا غلاف پیا انتظار کردا ہے او مینوں منن والا کدوں پڑھن واسطے آوے گا او سجنا ادھر ویکھ بلیاں دے حق ادا کرنے والے زمانے دے نیچ ہوندے نے محمد پاک دی تلوار دا حق ادا کرنے والے میرے محمد دے سچے غلام کائنات دے عظیم ہوندے نے حضرت ابو دجانہ نے عرض کی تھی لجپالا میں جناب دی تلوار دا حق ادا کرانگا جناب دی تلوار دا میں حق ادا کرانگا آپ نے تلوار پھڑی ہوئی سی پتہ لگ گیا ہے کافران دا رخ مدینے دے تاجدار وال ہو گیا ہے اے عاشق نے جیڑا ماسا جیا نفس دے خلاف اپنے محبوب دا حکم مننا گوارا نہ کرے او عاشق زیادہ ہے اے عاشق نے حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ دوڑ کے آئے نے میرے نبی دی اتنے جھک گئے تیران دی پجارے انہیں تیر لگے نے جدو اٹھے انج لگدا سی جیویں سے پئی ہوندی ہے سے دا پورا وجود کنڈیاں نال بھریا ہوندا ہے آپ نال بھی یہی حال بنیا ہے پورا وجود تیرا نال بھریا ہوا ہے حیرانگی والی بات ہے لکھن والے لکھ دے نے انہیں تیر وجے کہ پورے جسم دا کوئی حصہ تیران تو خالی نہیں سی پر آپ دے وجود چ حرکت نہیں آئی اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ اور سجنہ ادھر تیر بچے درخت بھی ہل جاندہ ہے دیوار نو بچے دیوار دی بھی دھور اچھ پہنی ہے پہاڑ نو بچے پہاڑ دا توٹا بھی لے جاندہ ہے پر کیا پہاڑ نے پورا وجود تیرا نال بھریا ہویا ہے پر جسم دے اندر حرکت نہیں ہون دیتی اگر پیر نال میں ہلیا ہو سکتا ہے تیر رشک کے مدینے دے تاجدار تک آ جائے مینوں اپنا جسم چھلی کرانا گوارا ہے پر محمد پاک رو تکلیف ہوئے گوارا نہیں اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ ادھر وہ کمینے ذہن ہوندے نے وہ حضور دے غلام کدے ہوندے نے جڑے سوچیں
حسن دے اندر ماسا جیا فرق آ جاوے گا اے سن میرے نبی دے غلام پورا جسم چھلنی پہ ہوتا ہے وجود دا کیا بنے گا ساڑے پنڈے دا کیا بنے گا سادہ پنڈا بگڑ نہ جاوے ناقص نہ ہو جاوے نکارا نہ ہو جاوے انہوں نے اس گل دی پرواہ نہیں سی ایک گل دی پرواہ ہے وہ محمد پاک راضی ہو جاوے آپ خوش ہو جاوے سادی جد جان دا مل پہ جاوے گا سجنا اے تے دو مردہ دیا گلہ سنائیاں آؤ تنو ایک بی بی دی ایمان دی گل سنانا وہ اجدیاں بیبیاں کتھے گئیاں وہ اجدیاں بیبیاں کتھے گئیاں وہ سجنا اسا گلہ تے اجدیاں پڑھنیاں سن اولاد نو اجدیاں پڑھانیاں سن اولاد نو اجدیاں سنانیاں سن وہ سجنا پھر ہی تے بچیاں نے انسان بننا سی با کردار بننا سی جدوں بچپن دے اندر ہی انہوں نے پڑھنا ہے سی فار کیٹ بی فار ڈاگ کتیاں بلیاں دیا گلاں پڑھنیاں نے تے کتا بلا ہی بننا ہے وہ جدو کتیاں بلیاں دیا گلاں پڑھنیاں نے سی فار کیٹ بلی بننا ہے خیرہ واسطے ڈی فار ڈاگ کتا بننا ہے آدھیاں واسطے قسم خدا دی سی فار کیٹ ڈی فار ڈاگ اے تعلیم کتا بلا بنا دیئے رب دے قرآن علی تعلیم میرے نبی دے فرمان علی تعلیم یہ درویخ کردار دے اندر فرشتیاں نالو آلہ بنا دیئے جرت دے اندر شیران نالو اکے بنا چھل دیئے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سونیو غور نال میری گلوں سنے آجے بی بی دا ایمان کیا انہاں دے جذبے سے کیا رب رسول نال محبتاں سے کیا اسلام دیاں قدرہ سے یہ درویخ اعلان ہویا ہے مدینے دیاں گلیاں دے اندر حضرت بلال نے اعلان کیتا ہے او شیرو اٹھو تواڈے خون دی اسلام نو لوڑ پے گئی ہے توجہ نہیں فرمائی نے او سجنا یہ دروے پاک خون اسلام تے لگدا ہے پاک خون اسلام تے لگدا ہے جنہ خون کڑ کڑ کے کڑیاں دے نا لکھنے ہون اج دے پلیتاں دا خون اسلام قبول نہیں کردا اسلام تے اس خون نو قبول کردا ہے جن دے وچ حیا بھی ہوئے جن دے وچ غیرت بھی ہوئے اسلام دی قدر بھی ہوئے توڑے اس خون دی خون دی لوڑ اسلام نو پہ گئی ہے اے جدو اعلان ہوئے دوڑا مار دے نعرہ تکبیر دوڑا لاندے نعرہ تکبیر مار دے جوان میدان چاہ گئے میں نے اتھے گل پہ یاد آندی ہے کافرہ نال جنگ ہو رہی سی ایک کافر نے تیر مارے حضور دے غلام دے سینے وچ آگ تھک وجے آئے خون دا فوارہ اٹھیا ڈگ دیا نعرہ تکبیر مار کے آخدائے فزت برب الکعبہ رب دی قسم ہے میں کامیاب ہو گیا کافر تیر مارن والا انہیں کمان زمین تے رکھیے وہ ایج دے کردار نال کافر مسلمان ہوندے نے دھیاں نچائیے وہ استانو بے پرد کریے کافرانو نمونہ تے ایڈیل بنائیے کافر کفر چ پکے ہوندے نے مسلمان نہیں ہوندے انہیں اپنا تیر کمان رکھیا ہے میرے نبی دے دربار چاہیے آندہ لج پالا مینوں گل
سمجھ نہیں آئی میں تے اپنے وڈیریاں کول سنیا ہے وہ جڑا مر جاندا ہے قتل ہو جاندا ہے او پاوی ہر جاندا ہے پر تیرا غلام ادھر مردہ پیا ادھر زمین پہ ڈگدا ہے ادھر فوارا خون دا پہ اٹھدا ہے آخدا ہے میں کامیاب ہو گیا میں کامیاب ہو گیا میرے نبی نے فرمایا اے گل تینوں سمجھ نہیں آنی اے ادو ہی سمجھ آئے گی جدوں میں محمد دی غلامی میں آوے گا کیویں سمجھ آئے گی اقبال نے فرمایا میں دسنا موت کو سمجھتے ہیں غافل اختتام زندگی ہے یہ شام زندگی پھر ہے صبح دوام زندگی او بی بی دی گل سناواں تے گل مکاواں تو جو ہے سجنا ذرا ذوق نال بولو سبحان اللہ اسلام دے شیر اسلام دے شیر چھالا مار دے میدان چا گئے او یارا اج کافر نے گندے ماحول نال ادھر ویکھ ساڈا دل دماغ اجدا بنا دیتا ہے کہ اسلام دی خاطر ماڑی جئی اوکھ دی گل آئے ساڈے کلیجے منہ آ جاندے نے اگر پتہ لگے فلانی تھان تے کنجریاں پیاں نچدیاں نے ورائٹی شو پیا ہوندا ہے موت دا کھو لگیا ہے اساں چھالا مار مار کے جانے ہیں ادھر ویکھ کنجرا دی گل آئے چھالا مار مار کے میدان جان والے او کنجر ہوندے نے جدوں گل اسلام دی آئے چھالا مار کے میدان چا جان والے او میرے محمد سچے غلام ہوندے نے توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ہو سکتا ہے کئیاں ویران دے ذہن دے اندر خیال آوے گل شروع کرتا ہے موڑے ادھر ادھر لے جانا ہے گل شروع کرتا ہے موڑے ادھر ادھر لے جانا ہے میں انی گل کراں گا سونیو جدوں فصل نو کیڑا لگ جاوے سپرے کرنی پیندی ہے سپرے کرنی پیندی ہے او سونیا ادھر ویکھ فصلاں نو کیڑا لگ جائے کنک نو کیڑا لگ جائے مکئی نو کیڑا لگ جائے سپرے انگریز کو لبدی ہے انگریز دی سپرے دی لوڑ پیندی ہے جدوں مسلماناں دے ایمان نو کیڑا لگ جائے پھر بابے چشتی فقیر دے سپرے دی لوڑ پیندی ہے سونیا اے سپرے ہی سی داڑیاں نہیں سکتے داڑیاں آئیاں نے ادھر ویکھ اے سپرے ہی سی کہ جوان تھیاں لکان دا شعور نہیں سی اج بچیاں جمدیاں نو لکان دا شعور آیا ہے اے سپرے ہی سی پہلے عورتاں دی خاطر رولن وچ فخر محسوس کرتے سا او سونیا ادھر ویکھ اج رب رسول دے نام تے روڑیاں تے رول جان وچ فخر محسوس کر لے سونیا ادھر ویکھ گل کر لگا مکانا وا اے جدوں اعلان ہویا ہے ایک بی بی میرے مدینے دے تاجدار دے دربار چاہیے انہیں ہاتھ دے اندر 5-6 مہینے دا بال اٹھایا ہوئے حضور دے دربار چاہیے اور سونیا اے میرا بچہ بھی جہاد آدھے نال رہ جاؤ میرا نبی مسکرات آئے فرمایا بی بی کیویں دی گل پئی کرنی ہے اے بچہ تیر چلانا تلوار
موٹر چلانا نہیں جاندا، اے بچہ تے ٹرنا بھی نہیں جاندا، ساڈے نال جہاد تے جا، کیویں جاوے گا؟ تے جاوے گا تے کی کرے گا؟ دشمناں دا کی مقابلہ کرے گا؟ او بی بی دا جواب سنیا جے، ہائے افسوس اج ماں پتر نو اٹھاندی ہے، پترا اٹھ پے، سکول جان دا ویلا ہو گیا ہے۔ او ماما کدھر گئیاں؟ او جڑیاں پترا نو اٹھاندیاں سن، پترا اٹھ، تہجد دی اذان پئی ہوندی ہے، پترا اٹھ، فجر دی اذان پئی ہوندی ہے۔ عرض کیتی لجپالا، عرض ہے جناب دا کوئی غلام انج دا تے ہوئے گا جن دے کول دشمناں تے حملہ کرن واسطے تلوار تے ہوئے گی، پر اونا دے وار تو بچن واسطے، وار تو بچن واسطے چھوٹے چھوٹے بال اکھا دی ٹھنڈک ہوندے نے، اونا دی ماڑی جئی پیڑ اولاد ماں ماپیاں نو بے سکون کر دیندی ہے۔ پتر روے، ماں باپ دی اکھ نہیں لگدی، پر اے کیا بی بی ہے، اے کائنات دی بے مثال بی بی ہے۔ عرض کر دی لجپالا، میرا بچہ آدھے اس یار نو دے ویا جے جن دے کول دشمناں دے وار تو بچن واسطے ڈھال نہ ہوئے، ایک ہاتھ وچ تلوار ہوئے، دوسرے ہاتھ دے اندر میرے بیٹے تے گرے بان تو پھڑ لوے، چلو دو ترائے تیر میرے بیٹے دا وجود برداشت کر جاوے گا، چلو وہ جدوں میرے بیٹے دی لاش اس حال کے اندر میرے سامنے آئے گی کہ اندہ وجود پرزے پرزے ہویا ہوئے گا، میں رب دا شکر ادا کرانگی، مولا میرا دتا ہوا نظرانہ قبول بھی فرمائے اور میں نے شہید دی ماں بنا چھوڑیا ہے۔ انہا لفظہ ہوتے میں اپنی گفتگو نو ختم کرنا، اگر آواز دے زور دی وجہ نہ بعض گلاں جناب نے فرماؤ بھی سمجھ نہیں آئیاں ہونگیاں تے ایک کہہ کے تے تساں پردہ پا لے جے کہ فقیر دے جذبات سن، انشاءاللہ العزیز اگلی وارا ازالہ دی کوشش کرانگے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے، یار زندہ صحبت باقی و آخر دعوا یعنی الحمدللہ رب العالمین۔